اور دسو عمر بن عبد العزیز جنہ دے دور عمر واپس آیا، وہ 39 سال دی عمر کیوں فوت ہو گئے؟ انہوں نے پتہ سی جڑا درد میں لے کے امت دا درد سر تے۔ آپ دی بیوی یہ روایت کر دیاں کہ جب عمر بن عبد العزیز شادی نماز پڑھ لیندے سن نا، پھر مصلے تے بیٹھ کے روندے سن، تے میں کہندی سی کیوں روندے ہو؟ انہوں نے کہا ممکن ہے میری سلطنت کوئی بھوکا ستا ہوئے، پھر حالانکہ آپ دی سلطنت بھوکا کوئی نہیں ستا، بلکہ زکات دین والے حسن لین والا کوئی نہیں سی۔ 8 صوبے میں جو زکات واپس آ گئی تے آپ دا قلم بھی عدل کردا سی۔ ایک مائی آئی، انہیں کہا میرے 5 پتر لکھو نا، جدو 5ویں دی واری آئی تے عمر بن عبد العزیز فرمان لگے مائی اور تیرے پتر تے 4 تو 5 کیویں کہندے؟ کہا تسی میرے نال مذاق کر دیو خلیفۃ المسلمین ہو کے، پتر میرے ان کے تو آڈے۔ فرمایا مائی پتر تیرے ہی ہیں، لیکن 5واں نا جدو میں لکھن لگا تو میرے قلم نے انکار کر دیتا۔ انہیں کہا نہیں لکھنا، میرے قلم نے انکار کر دیتا تیرے 5ویں پتر دا نا لکھن تو، جنہ تے قلم بھی عدل کر دے ہون۔ اور کوئی مقصد کوئی نہیں، تاریخ لبیک یا رسول اللہ دا کوئی اپنے مفاد واسطے ساڑا نا استعمال کرے، لبیک دا نعرہ استعمال کرے، ساڑے مطلب دستور دے منشور دے ہٹ کے کوئی اپنی مارے پیا، ساڑا اس بندے نال کوئی تعلق نہیں، ساڑا اسے بندے نال تعلق ہے جڑا دل و جان نہ حضور دے اس نظام دی بات کرے جڑا رسول اللہ دین دے کے گئے، جدا دن بھی دن ہے تے رات بھی دن ہے۔ ریاست مدینہ کی باتیں کرتے ہو، پھر کسی خلیفہ کی سیرت پڑھو۔ عقل گل نہیں آتی، میں بھی تقریر کر رہا ہوں، تساں بھی سن رہے ہو، سبحان اللہ ہووے امیر المومنین تے بادشاہ دی دھی دے گھر ہووے تے بادشاہ دیاں نواسیاں اودیاں دھیاں ہون تے او پیاز نہ روٹی کھان، جدو بادشاہاں دیاں دھیاں پیاز نہ روٹی کھاون نا، پھر 8 صوبے جو زکات مڑدی ہوندی، جدو بادشاہ 300 تے 500 کنال محلے چ رہندے ہون تے پھر لوگ چھوٹے بچیاں نو بھی ذبح کر دیندے تے پھر لوگ بچیاں تے بچیاں نو لے کے دریاواں تے نہراں وچ چھال مار دیندے تے جدو بادشاہ ہون عمر بن عبد العزیز جیسے تو پھر شیر تے بکری ایک جگہ پانی پی جاندے۔